صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم دروش جدا مہینا معراج مصطفیٰ دے عظیم اور بے مثال معجزے دا مہینہ اللہ تعالیٰ نے جس طرح اپنے محبوب نو تمام انبیاء علیہ الصلات والسلام تو اعلیٰ تے ارفع بنایا اسی طرح آپ دی ذات گرامی نو معجزات بھی اتنے عظیم الشان عطا فرمائے کہ آپ دے معجزات بھی تمام انبیاء دے معجزات تو اعلیٰ تے ارفع ہو گئے. معراج شریف دے اندر اللہ تعالی جل شانہ نے اپنے حبیب لبیب نو اپنی عنایات خاصہ دے نال سرفراز فرمایا. ایسیاں ایسیاں نعمتاں عطا فرمائیاں جیڑیاں اللہ تعالیٰ دے خزانے دے اندر نہایت نادر نہایت امتیازی اور محتم بشان ہونے دی حیثیت دی حامل سن. انہاں چوں ایک نعمت اور ایک عظمت ایک تحفہ نماز دا بھی آپ دی ذات گرامی نو عطا فرمایا گیا. سارے معجزات اللہ تعالی نے انعامات فرشتے عطا کیتے اور نماز دا تحفہ اللہ تعالی نے اپنے محبوب نو عرش تے عطا فرمایا جس دا صاف اور ظاہر نتیجہ ہے کہ عرش والا تحفہ جتنا عرش مولا بلند تے بالا ہے اسی طرح جیڑا اس تحفے نو قبول کرے گا اللہ تعالیٰ انہوں بھی بلند تے سرفراز فرما دیں گے. پہلیاں امتاں نو بھی بہت ساریاں اللہ تعالیٰ نے عبادت دیاں شکلاں عبادت دے طرح طرح دے انوارات عطا فرمائے لیکن اے نماز جیڑی اس امت نو عطا فرمائی گئی ہے اس تحفے نو دین تو پہلے بہت ساری اس امت دی تربیت کیتی گئی. ایک آدمی فوج دا جنرل بنتا ہے وہ ویسے نہیں بن جاتا
ڈی سی بنتا ہے اچانک نہیں بن جاتا، انہوں باقاعدہ تربیت دیتی جاتی ہے، کورس کرائے جاتے ہیں، یا ساڈا علماء دا جڑا شعبہ ہے، ایک آدمی عالم ویسے نہیں بن جاتا کہ داڑھی رکھ لے، ٹوپی پا لے، اینک لا لے تو عالم بن گیا، جبا کبا پہن لیا تو عالم بن گیا۔ اس دور دے اندر بھی عالم جڑا نوجوان بنتا ہے یا جڑا شخص بنتا ہے، تقریباً اس نو 9-10 سال مدرسے دی تعلیم حاصل کرنی پڑتی ہے، 10 سالوں تو بعد پھر حدیث کا دورہ پڑتا ہے، پھر اس نو سند دیتی جاتی ہے کہ تو عالم بن گیا، ہوں تینوں اجازت ہے، تیری مرضی ہے درس نظامی پڑھا، تیری مرضی ہے تفسیر پڑھا، تیری مرضی ہے حدیث پڑھا، تبلیغ کر، لیکن 10 سال دی محنت شاقہ تو بعد کسی آدمی نو علم دی فضیلت دی دستار اور سند دیتی جاتی ہے۔ اسی طرح اللہ تعالی نے اپنے محبوب دی امت نو معراج دا تحفہ عطا فرمان لئی پورے 10 سال تربیت دیتی۔ توجہ کرنا ذرا اس گل تے، نبی اکریم صلی اللہ علیہ وسلم نے نبوت دا اعلان فرمایا اور اعلان نبوت تو بعد 10 سال پوری محنت کرائی رب نے صحابہ تو حضور سمیت۔ کسے کتاب چ پڑھ لو سیرت دی کتاب چ غلط ہوئے تو میں دسنا، 10 سالوں دے اندر صحابہ کرام دیاں چمڑیاں ادڑ گئیاں، 10 سالوں دے اندر صحابہ کرام نو تیل دے کھولتے ہوئے کڑاہیاں دے اندر سٹ کے چلایا گیا، 10 سالوں دے اندر صحابہ کرام نو مکے دیاں گلیاں دے اندر رسے پا پا کے کسیٹیا گیا، ایک لت ایک اونٹ دے نال دوسری لت دوسرے اونٹ دے نال بن کے جسم دے ٹکڑے کیتے گئے، سلاخاں لوہے دیاں گرم کر کے اکھیاں چ پھیریاں گئیاں، اکھیاں چ مکے مار مار کے انہاں دیاں اکھیاں دیاں پتلیاں ضائع کیتیاں گئیاں۔ مکی زندگی ساری سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم سمیت ایک درداں دا لاوا، مصیبتاں، دکھ، صدمے، حتیٰ کہ صحابہ کرام نے ایک دن کہا کہ یا رسول اللہ متا نصر اللہ، اے اللہ دے حبیب ہن اللہ دی نصرت کدوں آئے گی، اس قدر مصائب دے اندر گھر گئے کہ میرے محبوب دے رستے کنڈے بچھائے جا رہے، وہ جڑیاں سٹیاں جا رہی ہیں، گلے چ چادر پا کے گلا کٹیا جا رہے ہیں، صحابہ کرام ہجرت کر کے حبشے دی طرف چلے گئے، مار مار کے پسلیاں توڑ دیتیاں گئیاں، کوئی رات کوئی دن کوئی لمحہ بھی
اصحاب رسول تے خوشی دا نہیں آیا، غم غم، حتیٰ کہ طائف دی وادی دے اندر میرے محبوب نو اس قدر ماریا گیا مل جل کے اجتماعی طور تے کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی دعا مشہور ہے، پڑھی نہیں جاندی، کہ اے اللہ میں نے تو کنہ دے سپرد کر دیتا، زخمی ہوئے پے نے، دو بندے ادھروں دو بندے ادھروں اٹھا کے حضور نو کھڑا کر دے نے، پھر مار دے نے، پھر آپ بے ہوش ہو کے گر جاندے، جسم دا کوئی حصہ نہیں جڑے حصے چ خون نہیں بہ رہا، پھر کھڑا کر کے تے پھر مصائب دے اندر مبتلا کر دیں، تکلیفاں دے دیں، اے پورے 13 سالہ مکی زندگی دا دور ہے، جڑا بندہ پڑھ کے ویکھے سیرت پاک تے اس تے رونگٹے کھڑے ہو جاتے ہیں، پھر گھروں کر دیتا، پھر آپ نو شاب ابھی طالب دے اندر 3 سال پورے قید رہنا پیا، 3 سال کھانا بند، پانی بند، حرم شریف چ جانا بند، حرم دیاں نمازاں ختم، عبادت ختم، طواف ختم، اور کسے نو اجازت نہیں کہ حضور تے آپ دے صحابہ صاحب ابی طالب دے اندر قید نے، نظر بند نے، کوئی کھانا ہی پہنچا دا ہے، کوئی پانی پہنچا دا ہے، پابندی ہے، اور جدوں حد مک گئی، صاحب ابی طالب دے اندر مصائب دی، صحابہ فرما دین ساڑے نال چھوٹے چھوٹے بچے سن، رات نو کھانے دی وجہ نال، بھوک دی وجہ نال روندے سی، تے انہاں دیاں چیخاں غار تو باہر سن دیا سن، لیکن ایسی بے بس ساں، اب بچن چپ کراؤ، ایسی روک نہیں سا سکتے، ایک سناٹا تاری ہو جاتا سی ساری فضا دے اندر، بربریت، ظلم، ستم، تشدد، بدماشی دی قریش نے حد کر دیتی، بائیکاٹ دی حد کر دیتی، ساری برادری چو ایک ابی طالب سی جڑا حضور دا ساتھ دیتا سی، آخر وقت تک یہ جنا ڈٹیا رہا، حضرت خدیجہ نو اللہ نے جتنا مال دیتا سی سارا میرے محبوب تے قربان کر دیتا، جنو کہنے پنجابی چ حد مک گئی، جدو حد مک گئی حضرت خدیجہ دا انتقال ہو گیا، ابھی طالب دی بھی وفات ہو گئی، مکے والے آپ تھک گئے لیکن میرا محبوب نہ تھکیا، صحابہ نہ تھک، انہوں دے عشق دا جذبہ ٹھنڈا نہ ہویا، اللہ نے دیکھیا کہ ہون میرا محبوب اپنی جماعت نو میری عبادت دی تربیت دے واسطے پکا کر چکیا ہے، عقیدہ انہاں دا ایڈا پکا ہو گیا ہے کہ ہون مر سکدے نے لیکن غیر اللہ دے سامنے پیشانی نہیں چکا سکدے، اے عقیدے دی محنت سی، غور کرنا غلام آباد دے ساتھی عقیدے تہل مل یقین ہو گئے، انہاں ساتھیاں دے اندر توحید ختم ہو چکی ہے، اللہ ماشاءاللہ کی ریال ترقی کروں، جڑے عقیدے تے نجات ہونی ہے بڑے بڑے حاجی ٹڈا والے ختم ہو چکے، مسلطہ کا شکار ہو چکے،
اللہ دے دربار دے اندر جیڑی سب تو بڑی نعمت ہے وہ عقیدے دا صحیح ہونا ہے، صحیح عقیدہ. میں چیلنج کرتا بڑے صوفیاں نو، بڑے حاجیاں نو، بڑے نمازیاں نو، بڑے متقی بن والیاں نو، دس سال دے اندر سیرت دا ایک لفظ مینو لیا کے دکھا دو، اگلے جمعے چٹا لکھو، میرے لو اجازت ہے، کھڑے ہو کے بولو. نماز تے ہے ہی نہیں سی دس سال پورے نبوت دے اعلان تو بعد. میں چیلنج کرتا ایک چٹ لکھ کے اگلے جمعے لے آؤ. محنت کاہدے تے ہو رہی سی نبی دی تے صحابہ دی، نماز تے نہیں تھی. نبوت دے اعلان تو بعد دس سال پورے مکے دی کوئی گلی نہیں جیہدے صحابہ دے خون دے قطرے نہ گرے ہو، مکے دا کوئی مکان نہیں جتھے صحابہ نے اپنے محبوب دی سنگت دا حق نہ ادا کیتا. تھوڑا جو سوچ رہے ہو، دعوت فکر دینا میں تانوں، دس سال پورے، دساں سالاں تو بعد جدوں دیکھیا کہ میرے محمد دے ساتھی انے پکے ہو گئے نے کہ ہون اگر انہاں نوں سجدیاں والی عبادت دے دیواں گا کٹ جان کے غیر اللہ نوں سجدہ نہیں کرن گے. پھر اللہ نے فرمایا سونیا ہن تیار ہو جا عرشاں تے آن لئی. عرشاں تے آ، تیری جماعت نوں میں تین چیزاں دینیاں چاہنا، ایک تے تو خود عقیدے دا آ کے حلف ہو پا. میں پھر یہ جملہ دہرانا، ایک تے تو آ عقیدے دا حلف اٹھا کے، تو دس مینوں کی سمجھدا، تو دس تیری عبادت کیدے واسطے ہوئے گی، تو دس تیرے مال دے چڑھاوے کیدے دربار تے چڑھن گے، تو آ کے دس، تو دس تو زبانی وظیفے کیدے پڑے گا، دس آ کے. معراج کیڑی چیز دا نام؟ حضور فرش تو عرش تے گئے. فرمایا جی پہلی تے اپنی گل کرو، عقیدہ کی ہے تیرا؟ دس پکا ہویا کہ نہیں ہویا؟ کہ جی ہو کے آیا. پکا، ایک ذرہ بھی میری سیرت دے اندر ایسا نہیں. دنیا اپنی جگہ رہی، تو ہاتھ رکھ کے دس کوئی نقص ہے؟ تو رب ہے. میں حلف دینا کہ التحیات للہ، مزہ آ گیا، میں حلف اٹھانا آیا التحیات للہ والصلوات والطیبات. میرے رب زبانی عبادتاں تیریاں، کولی تیریاں، مالی عبادتاں تیریاں، جانی عبادتاں تیریاں، ہن تینوں مولوی شیشی کھولدا نہیں، تینوں کیویں پتہ لگے کولی عبادت کینوں کہندے نے؟ تو صرف لفظ سن کے پڑھ کے تے اگے گزر جانا. آ میں تینوں دساں میرے محبوب نے معراج والی رات پہلا حلف اٹھایا، جیڑی زبان مینوں تو عطا کیتی ہے اج میں تیرے دربار جا کے تینوں یقین دلانا کہ محمد دی زبان تیرے ذکر تو سوا کسے دا وظیفہ نہیں پڑے گی.
قولی عبادت انو کہندے نے وظیفہ زبان نال پڑھنا. امداد کن امداد کن از بند غم آزاد کن در دین و دنیا شاد کن یا شیخ عبد القادرہ یا معین الدین چشتی لگا دے پار. اے دے زبان دی زبان دا وظیفہ یا بہاولک بیڑا دک بری بری امام بری میری کھوٹی قسمت زبانی وظیفہ یا بابا فرید. اے اللہ میں تیرا آخری نبی تیرا لاڈلا محبوب تمہیں تو اے عہد تے وعدہ حلف فرشاں تے بھی لے سکدا سی تو جو میں نو عرشاں تے صد کے آج اپنے دربارے عالیہ دے انعامات نعمتاں نو اکھاں نال ویکھن دا موقع عطا فرمائے تے میں اس پر وقار تقریب دے اندر آپ حلف اٹھا کے پہلے تینو یقین دلانا التحیات للہ میری زبان تیرے وظیفے پڑے گی. ایک گل میرا محال قبراں تے چڑھاوے نہیں چڑھے گا میرا محال غیر اللہ دے نظرانیاں تے نہیں خرچ ہوئے گا میرا محال میرے بکرے گائیاں غیر دے نام تے زبا نہیں ہون گیاں. ربا میں عرشاں تے آ کے تینوں یقین دلانا مینو تیری کبریائی دی قسم ہے زبان تو تیرے وظیفے پڑھاں گا تے مال تیرے رستے چ خرچ کراں گا. تو تیسرے نمبر تے جان رہ گئی. جانی دا مطلب کی ہے اے سر میری جان دا حصہ اے ہاتھ میری جان دا حصہ ٹھیک ہے یا غلط پیر میری جان دا حصہ جدو سر دی عبادت آئے گی تے در تیرا ہوئے گا ایتھے چکاواں گا اور جدوں ہتھاں دی باری آئے گی تیرے دروازے تے پھیلاواں گا تے جدوں پیراں دی باری آئے گی تیرے کعبے دا طواف کراں گا. طواف تیرا سجدہ تیرا ہتھ تیرے دروازے تے منگا گا تیتوں ہاتھ پھیلا کے. رب نے بھی آکھیا سونیا اتنا زبردست حلف تو اٹھایا ہے جدو تو ہاتھ اٹھا کے میں تو منگے گا تینو منگن چ مزہ آئے گا تے مینو عطا کرنے چ مزہ آئے گا. تے پھر غلام آبادیاں دا عقیدہ بھی درست ہوئے گا جدوں تیرے جیسا محبوب بھی میرے دروازے تے آ کے ہاتھ پھیلائے گا تیرے جیسا محبوب میرے سامنے سجدہ کرے گا تیرے جیسا محبوب جدوں کعبے درد گرد اپنے پیروں دے نال کہے گا ہیں چل چل کے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک. تینوں منگن دا مزہ تے مینوں عطا کرنے دا مزہ
10 سال لوگوں گزر گئے مکی زندگی دے اندر، تے جدو میرا محبوب انہاں 10 سالاں دے اندر اپنے سمیت اپنی جماعت نو عبادت دیاں پکیاں رستے پکے کر کے عبادت دے طریقے انہاں دے دلاں دے اندر جمع دیتے سما دیتے، پھر میرے رب نے کیا ہن انہاں نو سجدے دا وال آ گیا، منگن دا وال آ گیا، سبحان اللہ، ہن انہاں نو میرے سامنے ہاتھ جوڑنے دا وال آ گیا، میرے وظیفے پڑھنے دا وال آ گیا، ہن انہاں نو میرے سامنے رونے دا وال آ گیا، میرے نال پکیاں یاریاں نبھانے دا وال آ گیا، ہن محبوبہ آ جا میں تینوں ایک ایسا تحفہ دین لگا جنوں نماز کہندے نے، او دے اندر توحید بھی آئے گی، رسالت بھی آئے گی، ریاست بھی آئے گی، عبادت بھی آئے گی، محبت بھی آئے گی، شفقت بھی آئے گی، نیاز بھی آئے گا، تے نماز آس بھی آئے گی، آ جا میں تینوں ایسا تحفہ دے کے بھیجدا سونے، پہلیاں امتاں جو میں کسے نو عطا نہیں فرمایا ہوئے گا، اور جڑا تیرے امتاں جڑا بندہ بھی نماز ادا کرے گا میں عرش والا تیرے نال وعدہ کردا ہے سر جھکانا او دا کم ہوئے گا، تے گناہ معاف کر کے جنتیاں دی فرشت چ نام لکھنا میرا کام ہوئے گا۔ یہ کوئی فلسفے والی تقریر نہیں جڑی سمجھ نہ آوے، باقی سب تحفے فرشتے، نماز والا تحفہ ارشتے، سارے حلف زمین تے اپنی الوہیت دے اقرار را حلف آسمان نات، ایتھے آ کے دس عبادت کے دی، سجدہ کے دا، ایتھے آ کے دس کینو پکارے گا، کیدے سامنے ہاتھ پھیلائے گا، کیدا طواف کرے گا، کیدے سامنے جوڑی پھیلائے گا، جدو میں تلو ساری کائنات نالو آلہ تے عرفہ چہرہ مقدس دیتا ہے، میں نو دستے صحیح ہے سونا چہرہ کے دے سامنے چکائے میرے نال آ کے گل کر، محبوب نے کھل کے کہتا اتحیات للہ، تیری میری یاری ہے، میرا سر تینو چھڑ کے کسی دے سامنے چک سکتا ہے، تیرے سامنے چکے گا، نظر و نیاز تیری ہوئے گی، قربانیاں تیریاں ہون گیاں، سجدے تیرے ہون گے، وظیفے تیرے پڑھا گا، تینو چھڑ کے میں کتھے جا سکنا۔ فرمایا ہون گل پکی ہو گئی ہے، ہون اپنی امت نہیں دو تین چیزاں لے جا، انہاں تین چیزاں چو پہلی ہے نماز، ہن تانوں بھی تھوڑی جی تکلیف آنی، یہ نماز والی تقریر جیڑی ہے بڑی مشکل ہے، اے پہلا تحفہ تے انہاں واسطے لے کے جا، نماز پڑھیا کر، حضور نے بڑی محبت نال تحفہ، اور بھی بڑے تحفے ملے ہوں جو میں اج نہیں بیان کرنے، اقیم الصلاۃ نماز پڑھ، اور تقریبا سینکڑوں مرتبہ قرآن حکیم دے اندر نماز کا ذکر ہے، وسجد وقترب، میرے دربار چ سجدہ کر کے قرب دی، میرے قرب دی آخری درجہ میرے قرب دا، میرے قریب آن دا آخری درجہ اس بندے نو نصیب ہو جاندا ہے جیڑا بندہ سجدے چ سر سٹ کے مینوں کہندا ہے
سبحان ربی الاعلی، میں انہوں اینا اچا کر دینا، جنہیں میں نے اچا کیا میں انہوں اچا بنا دینا، سچا بنا دینا، جا جا کے اپنی امت نو معراج دا تحفہ دے دے. اور نال ہی حضور نے فرمایا بھی کہ الصلاۃ معراج المومنین، فرمایا میری بھی معراج ہے کہ میں او دے دروازے تے پہنچ گیا، تہاڈی بھی معراج ہے کہ تسی سر سجدے تے سٹ کے او دے خزانے لٹ لے. ویکھتے سہی ذرا انہوں مناتے سہی، چک کے دیکھو نا، بندے نو بندے دے سامنے تے نہیں چکنا چاہیے، چک کے کر لیا جی. انہیں کیا ایڈا چوک، اے جڑی گردن اکڑی ہوئی ہے زمین تے رکھ دے تاکہ سمجھیا جائے تیرے تکبر والا درخت تیرے پیراں چ پہ گیا، رکھ نہ سر پتہ لگے کہ کلیاں والے نیوے نے تے عرشاں والا اچائے. بادشاہ ہوویں گا اپنی جگہ، پیر ہوویں گا اپنی جگہ، لین لاڈ ہوویں گا اپنی جگہ، سبحان اللہ کون مل کے ولی ہوئے گا تے اپنی جگہ، سبحان اللہ علی ہوئے گا تے اپنی جگہ، ابو بکر تے عمر تے عثمان ہوئے گا اپنی جگہ. میرے محبوبہ تو محبوب ہے مصطفیٰ تے اپنی جگہ، لیکن تینوں بھی میرے دروازے دے اندر پانچ وقت چکنا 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 پائے گا، سر چکانا پائے گا، ہاتھ پھیلانا پائے گا، سبحان اللہ میرے سامنے میں نو رو رو کے منانا پائے گا، راتاں جاگ جاگ کے کھڑے ہو ہو کے کٹنیاں پین گیاں، پیراں تے ورم کرانا پائے گا، میرے سجدے کر کر کے تیریاں اکھیاں نو سجانا پائے گا. تے جدو تو حد مکا دیں گا رون دی میرے دروازے تے آہو زارے دے، پھر جڑا شرم والا تیرا امتی ہوئے گا او کہے گا کہ جدو کملی والے دے پیراں تے ورم آ گیا تے میں کی ہننا، او دیاں راتاں بھی میرے ذکر فکر دے اندر گزر جان گیا، کھڑے کھڑے ساری رات کھڑا رہے گا. فرمایا مینوں پھر اپنی کبریائی دی قسم ہے، جدو تو آکھے گا آلہ سبحان رب العالی، تے جڑا میرا بندہ میرے دروازے چ پہ کے اتھرو بہا کے مینو آلہ منائے گا، تے میں انہوں جگ دے اندر آلہ بنا داں گا. اے جڑے کہندے نے فلانا ولی ہے تے لوگ پیچھے پیچھے پھردے نے، اسے واسطے پھردے، وہ رب دے پیچھے پیچھے پھردا، رب نے بندیاں نوں کہ تسی اے دے پیچھے پیچھے پھردا، ولی ہی ہے نا، ولی کینوں کہندے نے؟ اے سارا دن میرے نال گلاں کردا ساری رات. فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَى رَبِّكَ، ساری رات ہٹدا ہی نہیں، ساری رات میرے نال ہی نیاز و ناز کرتا رہندا ہے، تے جدوں اے میرے نال یاریاں پکیاں رکھدا تے میں اینوں کیوں کمزور کراں. وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ، محبوبا ہتھیاراں دی ضرورت نہیں، اے بدر دے اندر سجدہ ساری رات کرنا تیرا کام ہے، تے فتح تھا کرنا میرا کام ہے،
نہ دنیا تو ایڈ منگی، نہ ملکاں تو اسلحہ منگیا، نہ روم تے کیسرو کسرا نو چٹھیاں لکھیاں۔ بدر دی رات میرا محبوب سجدے دے اندر پہ گیا، صدیق نے جا کے ادھی رات عرض کیتا، محبوبا تیرا سجدہ چل گیا، تیری آرزو مکمل ہو گئی، جے تو ہتھیار منگدا پیا تینو والے محبوبا، میں تیرا جنرل سیکٹری تینو آ کے عرض کردا، والا قد ناصر کم اللہ، سجدہ ختم کر دے، میں ویکھدا پیا جبریل فوج لے کے آ رہا۔ سجدے نال ہی جتیا، سجدے نال ہی کامیابی ہوئی۔ اج بھی میں گورنمنٹ پاکستان نو کہاں گا، کشمیر ہے، بوسنیا ہے، اور ایٹمی اسلحہ ہے، آکڑ نال، نچن نال، رقص نال، سیاست نال کشمیر فتح نہیں ہونے، اللہ دے حضور سر بسجود ہو جائے، قسم رب دی، لکھاں ایٹم بمب ایک پاسے، رب دی مدد ایک پاسے۔ اے ٹینک شینک تسی لئی پھر دیو، امرا ٹینک ہی تے لے کے آیا سی، ارسل علیہم طیر الابابیل ترمیہم بحجارہ۔ تھوڑی جی گولی، وڈی گولی بھی نہیں، نہ بدوق جدی نہ کلاشن کوف جدی، پیرا چ پھڑاتی، فرمایا لے تے پا کے چلے جاؤ، اتے سٹو، جے ہاتھی دا بچہ بھی رہ گیا تو پھر توڑی توڑی کر دیتا، جی میں کنک تے پھڑا چلا دیو نا۔ قرآن کہندا جی میں مجھ کھا کے کنک دی کھیتی جگالی کر کے تے او دا پرتھا کر دیں دیئے، انج کر دیتے ہاتھیاں دیا بوٹیاں بھی نہیں مل جائیں۔ کیا امریکہ، کیا روس، کیا برطانیہ، تے کیا یورپ، جڑے خود دنیا تے اتنی قوتاں دے باوجود اسلام دی عظمت تو ڈردے نے، خواب زدہ نے۔ میں اکھاں نال یورپ نو دیکھ چکی ہاں، خدا دی قسم ہے گرجے بک رہے، مندر بک رہے نے، اللہ دے فضل نال گرجے تے مندرا جو اللہ اکبر دی آواز آ رہی ہے، اینے کی مقابلہ کرنا مسلمان دا۔ لندن دے ساڑھے ساتھیاں نے ٹاؤن ہال خریدیا 5 لاکھ پاؤنڈ دا، 5 لاکھ پاؤنڈ ہے بھی نہیں ہوں دا، 1 پاؤنڈ دے 45 روپے نے پاکستانی، 5 لاکھ دا، اور ہے نہیں سی انہاں کول۔ اخبار چوں نے صرف اتنا اشتہار دیتا، نال مقابلے چ مندر سی، اشتہار دیتا ہے سی مندر، مندر والے ہندوؤں نے کیا ٹاؤن ہال اسی خریدنا، مسلمانوں نے کیا اسی خریدنا، 6 لاکھ تے بولی مسلمانوں کے حق چ ختم ہو گئی، پیسے ہے نہیں، صرف انہوں نے اتنا اشتہار دیتا، تانا دیں گے بت کہ مسلم کا خدا کوئی نہیں، ٹیلی فون کا تاتا بن گیا کہ اسی مصطفیٰ دی امت نو شرمندہ نہیں ہون دینا، 1 ہفتے دے اندر 5 لاکھ کٹا۔ اسلام بہت بڑی طاقت ہے، اور بھلے بھلیکھا ہے ہندوستان نو، بھلیکھا ہے یورپ نو، بھلیکھا ہے انگلینڈ نو، برطانیہ نو، اور امریکہ مامے نو دنیا دا ٹھیکے دار بڑیا فرد ہے، یہ بھلے کہ یہ نہیں سنیے، یہ سپر پاور ہے، سپر پاور ہی کوئی ہے جنہوں اللہ اکبر کیا جاتا ہے، سب تو بڑا ایٹم بم اللہ دا نام، سب تو بڑی عظیم پاور اللہ دی پاور۔
وہ جڑا امریکہ سپر پاور بنیا پھردا ہے، اللہ نے اتے ایک نابینا حافظ کھڑا کر دیتا، ایک مسجد کا امام ہے مصری ہے، انہیں چیلنج کر دیتا کہ امریکہ کی ایسی تیسی میں پھیروں گا، حافظ انا نابینا، امریکہ نے پڑھ کے انہوں عدالت چ دیتا، جیل دیتا، انہوں نے کہا جو مرضی کرو، اللہ نے مقدر کر دیتا تہاڈی موت میرے ہتھوں آنی ہے، جیل چ دے لو، ڈر گئے، انہوں نے کہا اسی انہوں جلا وطن کر دیا، پوری دنیا دی مسلم مملکت نے آکھیا کہ مہربانی کرو ساڈے کول بھیج دیو، مہربانی کرو ساڈے نابینے نو سارے کو بھیج دو، ایسی یہ دے خادمہ، ایسی یہ دے نیاز ماندہ، ایسی یہ دے کارکن، میں مایوس نہیں، اللہ دی قسم کائنات دے اندر اسلام دی بالر دستی دی صدی ہے، لیکن مسلمان مسلمان بن جائے، میرے رب دے سامنے سر جھکائے، غیران دے سامنے سر جھکانے دی بجائے اپنے رب دے سامنے سر جھکا، میرا تجربہ ہے جیدہ رب ہے او دا سب ہے او دا جنگ ہے، فرمایا میرے محبوب امت تیری ہن اس قابل ہو گئی ہے جی تیری پکی تے میری بھی پکی، ہن آ انہیں واسطے میں عبادت دا تحفہ نماز دینا، پن اتنا عظیم تحفہ میرے رب نے اپنے محبوب نو عرش تے بلا کے عطا فرمایا، جویں تشریف لے گئے سی اویں واپسی ہوئی، ابراہیم علیہ السلام نے پوچھیا سرکار کی ملیا، لے نورے یہو من آیاتنا، اللہ نے ایک جملے چی گل مکاتی، میں اپنے محبوب نو اپنے وطن دی سیر کرا لگیا سی، میں آ یا تینا میریاں ایدہ دیا نشانیاں جیڑیاں انہیں کدی نہیں سی ویکھیاں، لے نوری یہو میں وکھان واسطے لے گیا سا، اللہ اکبر، ابراہیم علیہ السلام سن کے جو کچھ عطا ہویا سی ماشاءاللہ، اگے آ گیا جلال والا پیغمبر موسیٰ کلیم اللہ، تو انہاں دے تجربے بڑے سی، امت ملی سی انہاں نو ماشاءاللہ، بڑی کی کہیے انہوں متلون مزاج، صبح کچھ شام کچھ دوپہر کچھ رات کچھ، اے جڑے پانچ چھ سپارے پہلے نے اہدے چھے انہوں نے ذکر ہے، اللہ نے کہا مندے نہیں مندے اگر نہیں مندے، فرمایا موسیٰ انہوں نے پوچھا مندے نے میری گل اگر نہیں مندے، کس طرح منو گے، کہنے لگے جی پکیاں پکائیاں ہی نازل کر، ساتھوں نہیں روٹی پکائی جاتی، خدا دی قسم بڑے مزے لائے، اللہ بھی انہوں نے بڑے لاڈ بن رہے، فرمایا پکا لیا کرو تھوڑی جی تے تکلیف ہوتی ہے راستے کھل جائیں گے، نہیں نہیں ساتھوں نہیں پکا ہوتی، نالے روز کیڑا گھر لڑے کہ اج کی پکانا، یہ ہر گھر کا یہ سوال ہے کہ نہیں، منڈے دے ابا اج کی پکائیے، وہ کہندا جو مرضی پکا لا، کہ پھر لڑی نہ رات نو، چونکہ لڑائی یہ دیتے ہوندی ہے، لے کدو پکا لیا، چھولے دی دال پکا لی، اس ویلے مرنا سی بابو جی، ہن کیوں لڑ دیو، میں پکا لیا، ہن اگیا پہ ساتو روز لڑائیاں نہیں لڑیاں جانیاں، انزل علینا مائدۃ من السماء، پکیاں پکائیاں بھیج، اللہ نے پھر ڈشاں منتخب کیتیاں انہاں لئی، پھر کداں کیویں خوش ہون گے، اے کوئی احمد رضا دی پارٹی تھی، گیا جی بٹیرے ضرور ہوں، تے کبوتر جڑا نا سالم پنیا ضرور ہوگی،
بہت اچھا جی. تے اے جڑیاں مرغ دیاں لتاں نے ضرور آن والا نا فضل امین بھی بڑا پسند کرتے ہیں انہاں نوں, یہ ضرور آن. تے جے مچھلی ہو جائے تے پھر بھی کوئی حرج نہیں, شامی کباب آئے پنیاں بوٹیاں کڑائی گوشت سلاد بھی نال ہوے دہی بھی ہوے دودھ بھی ہوے. فرمایا پھر ایک جگہ لا دیا کریے, اتے آ کے سارے ہے جڑا فوجیاں دا انہوں کی کہندے ہیں میس, کیوں جی بیجر صاحب میس کہندے نا, میس چ لا دیا کریں گے سارے آ کے پنڈ والے اتنے کھا لین. نہیں ہاں ساڈے گھر گھر پہنچا نا جی, جتھے منجے تے بیٹھے ہوئیے اتھے پھر رشتے لے کے آ. بہت اچھا, ادا ہی صحیح. پکیاں پکائیاں, تڑے ہوئے آنڈے پراٹھے بریانی کبوتر بٹیرے شامی کباب ارد کی فریری دال بادر کو لوازم گوشت بھری کچوریاں سیب کا پانی انار کا پانی سوڈے کی بوتلیں بلائی فرینی آئس کریم سارے سویرے پہ ہے, اٹھ کے منہ ہاتھ توڑ تو پہلے ہی شروع ہو جائے. ہوں تو ٹھڈ ود گیا نا, کھائی جاؤ ٹھڈا نو بدائی جاؤ. اگر نہیں کیوں, اگر روز کھانے مرغن کھا کے بلڈ پریشر ہو گیا شوگر ہو گئی پریشان ہو, سات تو نہیں کھا آدھے ہوں. میں بس لیا وکسا ہا وفو میں آ آدھا سے آ بابا ہوں کو دال دول بھی تو ہوا کرے نا, کوئی گنڈے میں پا کے تڑکا لایا جائے یہ بھی ہوے. دالا شالا روز مرغے کھا کے مر گئے. چنگا بھائی ادا کر دو, لیکن یہ ادنا ہے وہ آل آلو چھڑ کے ادنا نس پیا ہو تو سر. ایسی ایسی بد قسمت قوم ہے آل آلو چھڑ کے ادنا ہی نہ سر. چنگا جی ادھر سی ہوں سارا کھلا پلا کے ہوں من دے ہو اللہ تو رسول اگلا یہ کھان پین والی قوم بھی کدی خدا رسول من دی. سڈا جہاں منشور ہے اپنا نبی کا اپنا آپ تو ماشاء اللہ ستی دنی دبی جاؤ دل برا واسطہ ہی سارا تو کھان پین نال کرے سے سانو یہ غرض نہیں کہ اللہ کی کہندا اللہ دا نبی کی کہندا. اللہ نے فرمایا نہیں مانتے کہ نہیں مانتے, فرمایا ورفعنا فوقکم الطور, انہاں دے اتنے تور پہاڑ چک کے تے اتنے رکھ دے ہوں انہوں نے کہا مانتے ہو کہ نہیں مانتے, نہیں تے آیا کہتے لہدا مانتے ہیں مر جاؤں گے اگر تور پہاڑ ساڈے تے ڈگ پیا سارے ککڑ ایک رات نکل جان گے. مہربانی کر انج نہ کر, موسیٰ نو بھی منیا تینو بھی منیا. اللہ نے فرمایا جا پھر فرشتیا پرے لے جا تور پہاڑ نو, وہ تور نو پرے لے کے کہتا ایسی تو نہیں منتے. تو ایک دن میرے رب اللہ اللہ فرمایا محبوبہ اے اپنے گھر والیاں نو پوچھ بھکھیاں رہنیاں تے رسول نو رکھنا یا روٹیاں لینا, پوچھ انہاں نو عائشہ نو پوچھ حفصہ نو پوچھ بھکھیاں رہو گیاں تے رسول ملے گا, رج کے کھانے تے دنیا ملے گی. ایسا جواب دے بھوک برداشت کرنی ہے تے رسول نو رکھنا ہے یا رج کے کھانا ہے تے دنیا نو رکھنا ہے, جا پیو نال مشورہ کر لا. سیدہ نے آکھیا سونیا پیو نال کی مشورہ کرا, گھر چو جنازہ نکل جائے بھوک دے نال محمد دا دامن نہیں چھڑ سکدے. ایسی امت محمدیہ ایسی تربیت, پیڑ تے پتھر بن لے
حضور نے بھی پیٹ تے پتھر بننے، میرے محبوب نے ویکھیا انہاں وال محبت دی نظر نال، شاید بھوک لگی ہوئی ہے ہن فیل ہو جان گے۔ انہاں نے آکھیا سونے ایک دفعہ ہور دے، مہینے دی بھوک تیری اکھ نال ہی مٹنی۔ اور نحن الذین بایعوا محمدا، نحن الذین بایعوا محمدا علی الجہاد ما بکینا آبادا۔ محبوب ایسے ٹکڑے ٹکڑے بھی ہو جائیے، مدینے دیاں گلیاں دے اندر ساڈیاں بوٹیاں دے نال مدینے دیاں گلیاں لالا زار ہو جان، لیکن ایسی اپنے محبوب دا دامن کدی نہیں چھڈ سکدے۔ فرمایا ادا دی امت ایداں دے امتحاناں تو جڑی پاس ہوئی ہے، میرے محبوب میں انہاں نو ایک ایسی عبادت دین لگا جڑی عبادت نو نماز کہندے نے، ادھروں خلوص دے نال سر سجدے چ رکھ کے اکھیاں چو دو اترو دو، کنے کو گناہ نے کہ احد پہاڑ جن نے، کنے گناہ نے او بندیا تیرے اکھے ہمالیہ جن نے، کنے گناہ نے تیرے اکھے آسمان تے زمین دے خلا جتنے۔ اللہ فرما دے نے میں تینو چاپی دیا ہوں، میرا خزانہ مغفرت دا لوٹلا، او تور جتنے گناہ جیل والیا، ہمالیہ جتنے گناہ والے گناہگارا، میری اس خدائی دے آسمان تے زمین دے درمیان خلا جتنے گناہ رکھن والے گناہگارا، لے چابی قسم رب دی میرا خزانہ لوٹ لا۔ اللہ کیڑی چابی ہے؟ فرمایا رات دے نیرے جا کے سر سجدے چ سٹ کے اینی گل کہہ دے کہ لا تو آخذنا ان نسینا او اختانا، ربا جان دے میں تیرا عاجز بندہ، مینو کچھ نہ کہ۔ فرمایا مینو اپنی کبریائی دی قسم ہے، حالے تیرے گناہگار اکھ دے اترو زمین تے نہیں گرے ہون گے، تے میں ہمالیہ پہاڑ جتنے تیرے گناہ معاف کر چھڈاں گا۔ ایسی عبادت تینو دے اللہ بس، جو تو ذرا سجدے پہ تو صحیح۔ موسیٰ علیہ السلام نے عرض کیتی، حضور میں نے اپنی قوم دا بڑا تجربہ ہے، انہوں نے وعدے کیتے منکر، عہد کیتے مکر گئے، کوئی گل بھی تے نہیں مننی، تیری امت ضعیف ہے، مہربانی کر رب نو جا کے درخواست دے کہ ربا اے 50 نمازاں بہت نے، اے نہیں پڑھیاں جانیاں، کو تھوڑیاں کر دے۔ بہت اچھا جانا، اللہ میاں مہربانی کر کچھ تھوڑیاں۔ فرمایا کوئی نہیں، 45 پڑھ لے۔ پھر گئے 40 پڑھ لے۔ موسیٰ علیہ السلام نے کہا تینوں کی ہے، تو جانتا رہے بار بار، 35 ہو گئیاں، تو نہیں پھر جا، 30 ہو گئی۔ ہائے، اصل گل پتہ کی سی؟ محبوب دے بار بار جان نو رب نو بھی لطف آ رہا، موسیٰ علیہ السلام کول بار بار آن نا موسیٰ علیہ السلام نو بھی لطف آ رہا تھی۔ یہ لمبا کیوں نہ کریے یار، ادھر بھی بنے ادھر بھی بنے، میرے نال ایداں کتے اے گھڑیاں روز تھوڑو آنیاں، 30 25 وی 15 10 پانچ رہ گئے۔ فرمایا ایک چکر ہو لا۔ میں ہمیشہ لطیفہ سنانا رہنا کہ ایک بندہ میں کتے تقریر کر رہے جی، اٹھ کے کھڑا ہو گیا، کہندا جی اللہ موسیٰ علیہ السلام دا پلا کرے، ایک چکر کتے ہور لوا دندے جان چھڑ دی۔ فرمایا یار گل یہ ہے، ہوں مجھے شرم آ گئی،
بات ہوں نہیں میں جانا. آواز آئی تینو شرم آ دی آن تو مینو غفران تو شرم نہیں آتی. فرمایا جا انہوں کہ پڑھ دے پانجی رہن سواب جیڑی گل میں کہتی ہے پجاواں کا ہی دینا. جی ہوں بھی نہ پڑھو تو پھر تمہیں بے نظیر ہی سمجھے. ہوں تو بادشاہ لو بھی تسبیح پھیر دی ہے. مینو لوگ بڑے پوچھتے رہنے باہر کہندے مولانا صاحب پاکستان کو آدمی نہیں ہے گا. میں سنے ہیں وہ جڑا کی وہ کوالی نہیں کرتا. نہیں تینوں چشتی نے مار لیا آدمی ہے بے نظیر. ہاں وہی ہوئی یہ نام تے تو نبیاں تو بھی پہلے آتا ہے. تجھے کو تھوڑے جائے مومن تھوڑا ہی ہو. میں وہ تو کہندا بڑے بڑے آدمی نے زرداری جیسا آدمی جڑا وہ بھی وہی گانے پہ. میں ہوں کی میں کہ کوئی مرد نہیں سنیا تو میں کہ ہے کوئی نہیں. جدن ہویا ادن تینوں خط لکھاں گا بھی ہوں کوئی مرد جم پیا ہے. اگر فضل مان نہیں میں کہ سب تو بڑا خوش رہا. سبحان اللہ اج خبر پڑھی ہے ماشاء اللہ مولوی سارے میں تو پھر تھی ناراض تو بڑے ہوں. میں ہزاروی صاحب ایسی صرف مشورہ دیتا سی کہ ولی خان تے بھٹو اکو جہے نے. جی تھی ولی خان نہ چلے گئے تو بھٹو نال مل کے پانچ وزارت مرکز چ لے لو سارے صوبیاں چ لے لو. مینو انہوں نے کہا یہ خنزیر ہے یہ بکاؤ مال ہے یہ کتا ہے یہ پیسے کھاندا ہے یہ بھٹو نے انو زر خرید لیا ہے یہ دروازہ سونے کا بناتا یہ ملاں الاٹ کر دیتیاں یہ جہنم. یعنی دنیا دی کوئی گالی نہیں جیڑی مولویاں نے میں نہیں دی. ہوں وہ سارے ملا بریش طویل روز بی بی دی گود چ بیٹھے ہوتے انہوں تھی کچھ نہیں کہتے. کچھ تو انصاف کرے میرے نال جو جلدی ناراض ہو جاندے ہیں مینو جو گالیاں کرنے میری بخشش ہے تہاڈیاں گالیاں نہ لونی ان شاء اللہ. امام غزالی فوت ہو گیا کسی نے خواب چاہے پوچھے حضرت کس طرح گزری. فرمایا اللہ تعالیٰ نے دفتر شفتر کڈے تے مخالفین دیا گالیاں بھی کٹ کے بڑے بڑے رجسٹر آ گئے. اللہ نے کہا فرشتے اور چھڈو سارا جگ بھی یہ برا کہندا سی میں بھی برا آکھاں جان دیو ان شاء اللہ اپنے سارے. میں تمہوں بھی پچھوں ڈردا نہیں کٹتا. آپ سارے ادھر ہی جنت چ جانا. آمال شمال تو سارے ہے کوئی نہیں متا تمہوں میں ڈرا پھرا. لیکن یہ گل مینو دکھ ضرور ہوتا ہے کہ مینو تو گالیاں دیندے سی درخواستی صاحب بھی اجمل قادری رحمت اللہ علیہ بھی تے اپنے ہور دوسرے پادری شادری جنے بھی نے ہوں وہ سارے بی بی دی گود چ نے. کچھ خدا دا خوف کرو. انہوں نے کوئی کچھ نہیں تھی کہتے کوئی بولتا ہی نہیں زبان گنگ نے مولویاں دیا اور روز اضافے ہو رہے ہیں. بی بی دی خارجہ پالیسی ہو رہے ساری خواہش ہو رہے. ایسی امریکہ دے تھلے بولو تو صحیح نہیں. ایسی کشمیر تے سودے بازی نہیں. ایسی ایٹمی پروگرام جاری رکھنا وہ کہندی نہیں جویں امریکہ باپ کہہ گا اوویں کرنا. کس گل تے تسی میرے تو ناراض ہو انہاں مولویاں تو خوش ہو. انشاءاللہ قیامت والے دن انہاں مولویاں دے گریبان ہون گے جے ہوئے تے پھر ضیاء القاسمی دا ہاتھ ہوئے گا. میں گناہگار ضرور ہاں ضمیر فروش نہیں بد دیانت نہیں کسی دا مال نہیں کھادا. اٹھو بولو کوئی انصاری اٹھ کے کہ ساڑیاں پانچ لوماں کھا گیا. کوئی اٹھ کے کھڑا ہو کے میرا جماعتی میرے جماعتی نے مدنی محلے والے یا اے تھوڑے جہ جا سامنے محلہ یہ کی نام ہے امبالیاں والا
انہاں دی مسجد لئی میں ماراں کھادیاں، اکھ پھیرن چ ایک منٹ نہیں لایا۔ اے سامنے چوک دے ایک گول دائرہ بنیا، دیکھ دیو میری مسجد دے اگے۔ میں ہن نام نہیں لیندا ایک ایم این اے دا، انہیں کہہ دی ایتھے میں فوارا بنانا، فوارا بھی گیا، پیسہ بھی گیا، بجٹ بھی گیا۔ وہ جدو انتخابات ہو گیا، ختم ہو گیا، اتنے بھی ٹریکٹر فرا کے اٹا بھی چک لگا۔ قیامت آنی ہے نا یار، لیکن یہ گل میں تمہیں دس دیوا، تیری جدا پسند ہے میری جدا پسند، تجھ کو خود ہی پسند ہے مجھ کو خدا پسند۔ میرے نال ٹرو نہ ٹرو، میرے نال چلو نہ چلو، میرے نال تعاون کرو نہ کرو، میرا کوئی ذاتی مفاد الحمدللہ تواڈے نال وابستہ نہیں۔ میرا خدا مینو اتنا دیندا ہے، میں ہر وقت دے دروازے تے سر با سجود رہنا، میں کٹ جاواں گا، عقیدے دا سودا نہیں کراں گا۔ ہاں، عقیدے دا سودا نہیں ہوئے گا۔ کیوں؟ عقیدے دا حلف میرے رب نے نبی نو عرصہ تے بلایا، احتیاط کے دار سے۔